ਤੇ ਐਨ ਬਾਕੀ ਹੋ ਨਾ ਹੁੰਦੀ
راه راه جاندا ہی کرائی میری او پکار سن لے تے سرکار دس نے کہ راه راه جاندا او راه راه جاندا تینو یاد کردا عاشق زار بیا تے کیڑی گل ہونی کہ او دی راہ ہوے او دی راہ تو کنڈے میں چن چن کے پتی بال او پتی بال بنے میں رکھ دتی کیوں کہ میری بزام او میری بزام وچ رکھا جے قدم سونا ہوے او دے پیراں نوں سو سو پیار دے ولكن آواز تے پتا چلیا وہ بندے اللہ نے کسے اذان دتی کہ بہتر نیند تو ہے وے نماز افضل ستیا ہویا نو گھر تے تاتیا اٹھے اللہ دے چند جو نیک بندے اپنے فرض ہوئے نماز ادا کیتی جس ٹائم نماز ادا کرن تو بعد اپنی ڈیوٹی کرن تو بعد واپس آئے عشق زار تے نظر پینی تے کیڑی گل ہونی خستا یا لوت تک میری او کہن لگے ہائے لگدا پاگل کوئی کر تکرار نہیں او تیرے ستم او تیرے ستم دا کرا جے اے گلا وا سب مطلب عشق وچ ہے ظلم کر کے تسیا فقط تیتھو ہور شرافت کچھ نہیں منگدا اوئے کپوری کر منشا جا تا ساری زندگی تا ترا دے لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ والے ہیں نہ چکنے والے ہیں
ترجمة نانسي قنقر.